حدیث دے الفاظ پڑھن لگا انا بی سیدن الخدری رضی اللہ تعالیٰ نو قال خرج النبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم لصلاۃ فرع الناس کا انہم یکتشرون قال اما انکم لو اکثر تم ذکر حاضر اشغلکم اما را فاکثروا ذکر حاضر لذات الموت فانہو لم یات علی القبر یوم الا تکلما فیقولو انا بیت الغربت انا بیت الوحدت و انا بیت التراب و انا بیت الدود و اذا دفن العبد المؤمن قال له القبر مرحبا و اهلا اما ان كنت لأحب من يمشي على ظهري الي فإذا وليتك اليوم وصرت إلي فسترى صنيعي بك قال فيتسع له مد بصره باب إلى الجنة فإذا دفن العبد الفاجر أو الكافر قال له القبر لا مرحبا ولا أهلا أما أن كنت لأبغض من يمشي على ظهري إلي فإذا وليتك اليوم فسرت إلي فسترى صنيعي بك قال فيلتئم عليه حتى تختلف أضلاعه قال رسول الله صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم فأشار رسول الله صلى الله عليه وسلم بأصابعه فأدخل بعضها في جوف بعض وقال ويقيد له 70 تنينا لو أن واحدة منها ينفخ في الأرض ما أنبت شيئا ما بقيت الدنيا فينحس له ويختشنه حتى يفضى به إلى الحساب سرکار دا فرمان حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرمان دے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نماز واسطے تشریف لے آئے فرا الناس لوگاں نو ویکھیا لوگ اس لے کیڑے سن صحابہ کرام ویکھیا کانہم یکتشرون کھل کھلا کے ہس رہے سن آقا نامدار نے فرمایا اما انکم لو اکثر تم ذکر حاضم اللذات خبردار جے تساں لذتاں بھلا دے لالی موت دا ذکر کر دے تسانو اے فرصت نہیں سی رہنی ہسن دی فرصت نہیں سی رہنی لشغلکم اما ارا فاکثر ذکر حاضم اللذات موت دا ذکر جڑیا لذتاں بھلا دے لالی موت دے اے دا ذکر زیادہ کرو انو یاد زیادہ کرو آقا نامدار نے اس صحابہ نال گل کیتی توجہ فرما پھر مدنی سرکھوڑ ایتھے ذرا تشریح کر جاواں ذرا بول چا سبحان اللہ صدقے جاواں مدینے دے تاجدار نے صحابہ کرام جیسے نیکاں نو عاشقاں نو پاکاں نو کھل
کھل کھلا کے ویکھیا کھل کھلا کے کھلدا ویکھیا ہسدا ویکھیا وے انہاں وی برداشت نہیں فرمایا حضور بول بہن وہ سنگیا افسوس اج اپنے آپ نے نبی دا وارث آکھن والے عالم آکھن والے برائیاں ویکھ کے نعرے کر تے آکھن جنتی نے حسن برائیاں کرن جو مرضی کرن جنتی لوگ نے کیا میں پوچھنا وا کیا رب دے پاک محبوب دے صحابہ جنتی نہیں تھے جنہوں حبیب خدا جنت دی بشارت زبان رسالت نال دے حضور سرکار انہاں نوں کھل کھلا کے ہسن نہیں پہ دیں کیوں جو دل کالا ہو جانا دل سخت ہو جانا موت بھول جانی ہے حشر بھول جانا ہے جنہ غم دل چون اُنا موت یاد رہی اُنا موت یاد رہی محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے یارو جو تسائیں ایک موت نو یاد کر دے جڑی الجڑی لفتا نو بلا چھڑ دیے چیتے پھر لفتا دنو رہ جان دے ہجی سارے مزے اڑ جان دے نے جب جھٹ موت قبر دا تصور کر کے دیکھ لے قسم خدا دی کر کے اللہ صدقے جاوے میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم صحابہ کرام نے ہنسنے تو منع کر دیتا کہ کھل کھلا کے ناس ہو جائے وہ سنگیا وہ سب کے جاوا حبیب خدا تے ان کا خوف دیوانے نے معلوم ہوا جڑا پاک محبوب دا امتی خوف ہی رکھنا ہوئے گا توجہ نال بول سبحان اللہ تا کر کے سب سخی سلطان باہو فرماندا فرماندا حسن دیکھ کے تو رو قبر تو ارسنا سی میرے پاک نبی سرکار دا غلام گل سناواں پھر شیر سنانا دو بھائی سن صحابہ کرام دا دور سی زمانہ رسالت تو بعد والا دور دو بھرا نے ایک دا نام ربیع بن حراش ایک دا نام ربیع بن حراش دوواں بھراواں نے اللہ تعالی دے خوف دی وجہ دے نال قسماں کھائیاں ہویاں سن سانو دنیا تے جنہ چیر پتہ نہ لگا کہ سانو رب بخش چھوڑے آوے ایسا انہاں چیر ہسنا نہیں ساری زندگی ہسے نہیں دوویں برا ہن جدوں ایک برا دا وصال ہویا پکے دے نواں واسطے پایا اٹھ کے بیٹھ کے ہسیا ہس کے پھر لمبا پی گیا وے ہن کسے نوں خبر نہیں سی یہ نقطہ تراز کی سی نال دے بھرا نے پوچھا گیا یار اے خیر سی اج نوی گل ویکھی اے موت دے پھٹے تے ہسیا وے پھر سو گیا اے انہاں دسیا اسا بھراواں نے قسم کھادی سی جنہ چر سانو اپنے بخشی چھن دی خبر نہیں ہونی اسا انہاں چر ہسنا نہیں اے میرا بھرا مرن تو بعد انہوں خبر ہو گئی اے یار نے بخش چھوڑیا وے اپنا اے خبر مینو دینا وے مینو دینا سے خبر کو پتہ دسنا سے اٹھ کے بیٹھا وے کہ لو میں بخشیا گیا جو ہوں میں تا پیا سنا جو اس گل دی خبر اماں عائشہ صدیقہ نو پہنچائی گئی کہ ایک امتی رسول کریم دا پھٹے تے ہس پیا وے موت دے پھٹے تے نہلیا ہس پیا وے آپ نے فرمایا میں اپنے نبی تے سنیا سی میری امت دے کئی بندے مرن تو بعد ہسن گئے توجہ نال بول سبحان اللہ کتھے رہ ہوں اس حسن کی گل وہ حسن جڑا مرنے تو بعد وہ بھی گل سلطان باہو فرماندا ہے فرماندا ہسن دیکھ لے
نو دتا کس دلاسا عمر بندے دی پتا سا سونی سالی تم سچ گٹ سے اگ پلد نہ سگ سے پاسا صاحب پاتے اترتی گھٹنا ماسا توجہ نال بول سبحان اللہ ہوں میں پوچھنا وا ادھر ولی دی گل اج دے بریلوی آپ یہ بریلوی جڑا کھواندا پھر دے یہ آپ ولی والا آخ دے شیعہ آپ علی والا آخ دے میں دونوں مونگ پھلی والا آخنا کوئی علی والے نہیں کوئی ولی والے نہیں علی والے او ہوں چکلیاں تے بین دے پرمٹ انہاں دے مذہب نال مل دے کیا علی بغیرت سن علی تے سراپا غیرت سن قسم خدا دی کر کے آنا کسے بغیرت دا مولا علی نال کوئی رشتہ نہیں ہو سکدا اے ولی والے بن دے نے جڑا بکواس پیا کردا ہے آکھے قبر تے حضور آون گے آکھن گے پرا ہو جاؤ فرشتے ہو چھڈ دیو تے میرا ہے چڑھ دو میرا یہ کچھ نہ آخو ہے جی بیر بہو آخدا وے اتے تین ماسا ماسا تولا حساب دینا پینا بیر بہو رب دا ولی ہے سی کہ نہیں ہے ذرا بولو چل سبحان اللہ کیوں بھائی ہے ولی کہ نہیں تو کی فرمان دے صاحب منگ سی رتی گھٹنا ماسا معلوم ہوا سنگیا اصل بریلوی میں خیر اتے گل سمجھا جا بریلوی مذہب نہیں مذہب سنی آلہ حضرت بھی سنی نے بہار شریعت دے شروع پہلے حصے دوسرے تیسرے آلہ حضرت دیا مہرا ویکھو اتنے کدی آپ نے اپنے نال مذہب بریلوی نہیں لکھیا آپ دی مہر تے لکھیا ہوں سنی حنفی قادری مذہب سنی ہے یہ جڑا آپ نے مذہب بریلوی بنائی پھر دئی مگر یہ آلہ حضرت نال کوئی نسبت نہیں آلہ حضرت بریلوی قسم خدا دی کر کے آئے اتنے اینیا نیکیاں ہے ہے آلہ حضرت کی آنکھوں سراپا نیکی ہے سن میں قسم خدا دی میں آلہ حضرت دا بڑا گہرے جناب نظر نال مطالعہ کیتا ہوئے میں جانبداری کرن والا بندہ نہیں میں حق نو مان کے پھر بندے نو مننا وا پہلا حق نو ویلنا وا بعد وچ بندے نو ویکھنا وا میں بندے نو ویکھ کے حق نو نہیں مندا اے نہیں بندہ وڈا ہوئے فلانا جو آخر میں حق ویخ کے پھر بندے نو ملنا وا وہ سنگیا قسم خدا دی کر کے آنا جمنا میں گل کر لگا آلہ حضرت بریلوی دا میں ایک لقب چنیا پاسبان شان رسالت
شان رسالت دا چوکیدار سوٹا لے کے پہرا دتا جی آلہ حضرت نے قسم خدا دی کر کے آنا آلہ حضرت نے پاک نبی سرکار دی شان مبارک دی جتھے بھی گل آ گئی ہے آلہ حضرت نے جو بیان کر چھڈیا نے صدیاں او نہیں مل سکدا